محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفى. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. یا ایہا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون. معزز سامعین حضرات، زندگی اندر انسان تے کئی حالات آندے نے، کدی خوشیاں کدی غمیاں، کدی آسانیاں کدی تنگیاں. آسانیاں دے اندر بیگانے بھی اپنے بندے نے، تنگیاں دے اندر اپنے بھی بیگانے بن جاندے نے. جدوں حالات تنگی دے ہون، مشکل ہون، اپنے بیگانے چھوڑ گئے، اس وقت ایک ہتھیار کم آمدا ہے، الدعاء هو العبادہ. جیڑا ہتھیار مشکل وقت اندر کم آئے، سیانے دانا لوگ اس ہتھیار دی نگرانی کردے نے، حفاظت کردے نے، سنبھال کے رکھ دے نے. ہر وقت دی صفائی پتہ نہیں کس ٹائم تے کم آئے. پیاریو، دعا ہر وقت کم آن والا ہتھیار، ایدی حفاظت کہ ایدی قبولیت دیاں شرطاں ہر وقت پوریاں رکھو. سب تو بڑی شرط رزق حلال. مسافر دی دعا اللہ رد نہیں کردا، لیکن ایک مسافر سفر کر رہے ہیں، سفر دے آثار او دے جسم تے، او دے لباس تے یا رب کہہ کے دعا کردہ ہے. انا یستجابو، کس طرح او دی دعا قبول ہوئے؟ او دا کھانا حرام کمائی دا، او دا پینا حرام کمائی دا، او دا لباس حرام کمائی دا. کمائی حرام ہوئی، اس مشکل وقت اندر کم آن والا ہتھیار دعا بھی قبول ہونی. کدھر گیا انسان؟ حالات تنگ، اپنے بیگانے چھوڑ گئے، دعا قبول نہیں ہو رہی. ناکامی دا ہر میدان منہ دیکھ رہے ہیں. بھائیو، آئیے اسی اپنیاں کمائیاں حلال کریے. رزق حرام تو بچیے، حلال کمائی کیجئے. حرام دیاں کئی قسماں نے، انہاں چو سب تو بڑی خطرناک قسم ہے سود. میں معیشت دے چند چیزاں عرض کر کے گزارش اپنی ختم کرانگا، تاکہ اسی اپنی معیشت نو پاک تے صاف کر لئیے. تے تسی ذرا صرف انہاں کو کام کر دے ہو. نبی علیہ السلام واس فرما رہے سن، صحیح بخاری دی روایت، 3 بندے آئے. ایک سارے چو گزردہ آپ دے قریب بیٹھا شوق نہ سنن لگ پیا. ایک پیچھے بہ گیا، ایک منہ موڑ کے ٹر گیا. نبی پاک نے فرمایا اوڑا منہ موڑ کے ٹر گیا، رب دی رحمت نے او دے منہ موڑ لیا ہے.
تے آ جڑا اگے آ کے بیٹھا ہے اللہ دی رحمت نے انہوں نے اپنے قریب کر لیا ہے تے ہن جڑے ساتھی پیچھے نیرے بیٹھے ہو اگر قریب آ جاؤ تے رب دی رحمت توڑے قریب آ جائے گی ٹائم بھی ویسے پچھلا ہے تے ذرا ساتھی اگے اگے تشریف لے آؤ میں چند چیزاں عرض کر لگا کاروبار دے حوالے نال چند ایک چیزاں ذرا توجہ نہ سنیاں جے میں کئی مرتبہ ویکھیا کئی میرے پائی میری بات نو الٹ رنگ دین دی کوشش کر دے توجہ تسی پوری رکھنے چونکہ تاجران دا شہر ہے سیالکوٹ تے ویسے ملک فیصل صاحب دی مرضی ہے نا تگڑیاں دا 3700 اے جڑا میرا بیان سی ادوں کروانے والا سی جدو سارے موجود سن تے سارے جاگ دے سن اگر ایک بھی اپنا رزق حلال کر لے تے پولیک دی کانفرنس کامیاب ہے تے ہن ماشاءاللہ میرا بھی جانگ جانگ کے گلا بس ہویا ہے تے توڑا سن کے کان تھک گئے نے چلو بہرحال اللہ قبول فرمائے ذرا توجہ رکھیا جے اور بھی جڑے ساتھی پیچھے پھر رہے نے جڑے اپنے اللہ دی رحمت نو قریب کرنا چاہندے نے وہ ذرا قریب آ جاؤ سود کتنا خطرناک مسند احمد دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جیڑا بندہ سود دا درم جان بوجھ کے کھاندا ہے میرے پیغمبر فرماندے نے اس بندے نو اتنا گناہ ہے جس طرح انہیں 36 مرتبہ بدکاری کی تھی ایک درم سننی بڑے ماجہ دی روایت پیارے نبی فرماندے نے سود دے گناہ دے 73 درجے نے جیڑا سب تو ہلکے درجے دا گناہ ہے اس طرح جویں کسے بندے نے اپنی ماں نال نکاح کیتا ماں نال نکاح ابو بردہ بن نیار رضی اللہ عنہ آپ نے فرمایا فلاں جگہ چلا جا فلاں آدمی نے اپنے باپ دی بیوی نال اپنی سوتیلی ماں نال نکاح کیتا ہے او دا سر قلم کر دے جڑا سوتیلی ماں نال نکاح کرے سر قلم تے جڑا سکی نال کرے ہن سکی نال کرن دا گناہ کیڑا کھٹ دا ہے جڑا ہلکے درجے دا سودی کم کردا ہے میں چند سودیاں قسم عرض کرنا جنہاں ول ساڈی توجہ نہیں مثلا موبائل ساڈی ضرورت ہے ہر ایک دی اس وقت بن گئی موبائل کمپنی کہندی ہے تسی سفر اندر ہو توڑا بیلنس ختم ہو گیا ہے فلاں فلاں نمبر دباؤ تے تو انو 10 روپے ایڈوانس مل جائے گا اسی بڑے خوش ہوئے بلے بلے کمپنی نے بڑی آسانی دیتی ہے اساں 10 روپے ایڈوانس لے لے ہون تسی لوڈ کرایا 100 روپے دا کمپنی نے سارے ٹیکس کٹ کے اپنے گورنمنٹ دے لوازمات تو انو صافی 75-76 پہ دیتے ہون ان 75 دی اندر کمپنی دا کوئی حق میں تقریر نہیں جے سنا رہا میں تے سبق تو ان پڑھا رہا کلاس لگی ہے تے یاد کرنا جے تے اگے سنانا جے جڑا میں سوال کرنا جواب دینا جے مہربانی میں تقریر نہیں جے کر رہا تقریر والا ٹائم گزر گیا ہے ہون ذرا غور کریا جے میرا سوال کرنا جواب دینا ہے کمپنی دا ہون اس 75 اندر کوئی حق تے تساں کردہ کنہ لیا ہے 10 کمپنی کنہ کٹ رہی ہے 13 جے 10 روپے دے دے پھر 13 اس تو زیادہ بھی کیاں دے آئے ہون لے 10 دیتے 13 آتین کی ہے سود ایسا کدی یہ والا غور کیتا ہے لے رہے ہیں تڑا تڑ لو کی لے رہے ہیں چلو جی ایک نے کر لے ہے اللہ دا شکر چلو ایک دی آواز آئی ہے کیتا ہے اللہ کرے تے انج ساریاں گلاں دے غور کرو تسی اللہ توفیق دے بڑی اچھی گل ہے غور کرو یہ دیتے
ہن کئی میرے پراں کہن گے مولانا کئی مرتبہ مجبوری بن جاندی ہے سفر دے اندر مشکل ہے اس ویلے کتوں ایڈوانس کتوں اس ویلے لوڑ نہیں مل رہا لوڑ مجبوری دے نال ایڈوانس لے لے آئے حضرات دنیا تے کوئی ایسا کم نہیں جدا اللہ دے جدا کوئی نہ کو حل نہ نکلدا ہوئے میرے دوستاں ایڈوانس نہیں لینا اسے ویلے جے تیرا ویہار اچھا ہے اگر بیلنس ختم ہی ہو گیا مس کال چلی جاندی ہے موقع تے یا کچھ دیر بعد مس کال چلی جاندی مس کال دے کسی با اعتماد بندے نو وہ تینو کال کرے ہاں میں کی گل ہے یار میں کسی جگہ پھنسے ہوں تو 50 روپے دا لوڈ کرا جے طرح ویہار چنگا ہویا تے جے طرح ویہار ہی انجدہ ہویا دینا ہی نہیں تے کانوں کسے کرانا ہے حال نکل آیا کہ نا تے جو تو نہیں سر موبائل ہوندے وہ تو گزارا نہیں سی حضرات ان گئی میرے بھائی کہن گے دیکھو جی 3 روپے دی کیڑی بات ہے میرے دوستاں تے ویرا بات 3 دی نہیں بات 3 روپے دی نہیں بات 36 سنا دی بات 3 روپے دی نہیں بات مانل سنا دی میرے پیغمبر فرما دے نے سود لین والا تے دین والا لکھن والا تے گواہی دین والا سارے تے اللہ دی لعنت فیخ سوا سارے دے سارے برابر نے یہ اس قسم تو نہیں بچیا جے ہن اگلی قسم آ جائے اگلی قسم میں کہ کمپنیاں تو انہوں کہہ دیا نے اپنے موبائل تے اکاؤنٹ کھولو 1000 روپیہ کمپنی نو کردہ دے دیو کمپنی تو اڈا 1000 روپیہ یوز کرے گی استعمال کرے گی کمپنی تو انہوں ادھے وز دے اندر ہر روز دے 30 منٹ فری دے وے گی گفٹ دا نام دے کہتے کمپنی سود دے رہی ہے تو کردہ دیتا کردے دے بدلے دے اندر گفٹ لے رہی ہے صحیح بخاری کتاب المناقب حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اینا دے کل کوفے دے ویچو ابو بردہ بے نبی موسیٰ آئے اینا نو حضرت عبداللہ بن سلام فرما دینے اے ابو بردہ بے نبی موسیٰ تو ایسے علاقے چوئیاں جتھے سود عام چل رہے آئے سود تو بچی حضرت میں کس طرح سود تو بچاں گا فرمایا جنو کردہ دے وے مکروش بندہ کردے دی وجہ تو لحاظ کر دیا تینو توڑی دی گٹھی دے وے تینو پٹھیاں دی پری دے وے تینو جمع دی مٹھ دے وے نا لمی کیونکہ مکروز دا توفہ سودی مکروز دا توفہ سودے کمپنی تینو 30 منٹ گفٹ دے رہی ہے گفٹ نہیں اے سودے مستدرک حاکم دی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دینے فرمایا لوگو جڑی قوم دے اندر زنا عام ہو جائے سود عام ہو جائے اس قوم نے اپنے آپ تے اللہ دے عذاب نو حلال کر لے آئے کسے وقت بھی ہونا تے اللہ دا عذاب آ سکتا ہے حضرات ان توجہ کرے آجے سود تو کیوں بچنا ہے سود لین دے اندی ورہ تو اللہ دے عذاب دا خطرہ ہے اللہ دا عذاب کئیاں صورتاں وچ آئے گا آج تو دانجڑیاں پہ رہیاں نے کیے عذاب نہیں جنہوں نے یقین کسے ایک دن ذرا رات نو توندوے سفر کر کے ویکھے نانی گٹے آ جائے گی عذاب ہے عذاب دی کوئی اے شکل نہیں کہ ضرور زمین پھاڑ کے تو ان ویچی تنسا دے وے عذاب دیاں کئی شکلانے قل هو القادر على ان يبعث عليكم عذابا من فوقكم او من تحت ارجلكم او يلبسكم شيئا ويذيق بعضكم بأس بعض اللہ پاک فرما دے نے اللہ اس بات دی طاقت رکھدا قدرت رکھدا ہے اللہ چاہے تے تواڈے تو اتوں عذاب نازل کرے پتھراں دا می برساوے اولیاں دا می برسا دے وے اتوں اگ برسا دے وے اللہ چاہے تے تواڈے پیراں دے نیچوں عذاب کر لے زمین پھاڑ دے وے زلزلہ آ جاوے اللہ چاہے تے تانوں آپس دے اندر لڑا لڑا کے مروائے عذاب ہے عذاب دیاں کئی قسماں نے جتھے سود عام ہو جاوے اوتھے اللہ دا عذاب آ جاندا ہے توجہ فرما دے جایا جے 2 قسماں ہو گئیاں نے 2 آ جڑے منٹ فری لیندے او کمپنی نو قرضہ دے کے اکاؤنٹ وے پیسے رکھ کے اے منٹ سود ہاں پیکج کر رہے ہو تساں لوڈ کرایا ہے لوڈ دے عوض
ਲੋਡ ਕਰਾਇਆ 100 ਰੁਪਏ ਦਾ, ਉਹਦਾ ਜਿੰਨਾ ਵੀ ਉਹਨਾਂ ਆਪਣਾ ਟੈਕਸ ਕੱਟ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਪੈਸੇ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ, ਇਹਦੇ ਇਵਜ਼ ਕੰਪਨੀ ਤੁਹਾਨੂੰ ਕੁਝ ਮਿੰਟ ਫਰੀ ਦਿੰਦੀ ਹੈ। ਫਿਰ ਤੁਸੀਂ ਲੋਡ ਕਰਾਇਆ, ਇਹਨੂੰ ਯੂਜ਼ ਕਰਦੇ ਰਹੋ, ਬੰਦ ਨਾ ਕਰੋ, ਸਿਮ ਚਲਾਉਂਦੇ ਰਹੋ, ਇੰਨੇ ਮਿੰਟ ਫਰੀ। ਇਹਦਾ ਕੋਈ ਅਰਜ਼ ਨਹੀਂ। ਕਿਉਂ? ਉਹਨਾਂ ਨੇ ਆਪਣਾ ਸੌਦਾ ਸਸਤਾ ਕਰਕੇ ਵੇਚਿਆ। ਪੈਕੇਜ ਸੌਦਾ ਸਸਤਾ, ਕੋਈ ਅਰਜ਼ ਨਹੀਂ। ਕਰਜ਼ ਦੇ ਬਦਲ ਕਿ ਕਰਜ਼ ਉੱਥੇ ਦਾ ਉੱਥੇ ਹੀ ਹੈ, ਘਟਿਆ ਨਹੀਂ, ਤੇ ਤੁਸੀਂ ਨਾਲ ਕੋਈ ਗਿਫਟ ਲੈ ਰਹੇ ਹੋ, ਉਹ ਸੂਦ। ਹਾਂਜੀ, ਸੁਪਰ ਕਾਰਡ ਦੇ ਮੈਨੂੰ ਦੱਸ ਲਿਆ ਜੇ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਜੋ ਉਹਦੇ ਬਾਰੇ ਪਤਾ, ਦੱਸਿਆ ਜੇ, ਫਿਰ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੇਰੇ ਬਿਆਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ ਸਵਾਲਾਤ ਆਨ ਖੁੱਲ ਡੁੱਲ ਕੇ ਕਰਿਆ ਜੇ, ਸ਼ੱਕ ਲੈ ਕੇ ਨਾ ਜਾਇਆ ਜੇ। ਤੇ ਚूंकि ਮੈਨੂੰ ਜ਼ਰਾ ਸੁਪਰ ਕਾਰਡ ਦੇ ਬਾਰੇ ਮਾਲੂਮਾਤ ਨਹੀਂ, ਦੇ ਦਿਆ ਜੇ, ਚੰਗਾ ਸਗੋਂ ਇਲਮ ਚ ਇਜ਼ਾਫਾ ਹੋਏਗਾ। ਜੇ ਕਿ ਚ ਕੋਈ ਕਮੀ ਹੋਈ ਤੇ ਇਹ ਵੀ ਧੱਸ ਕੱਢਾਂ ਕਰਾਂਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਆਪਣੇ ਮੁਵੱਹਿਦ ਲੋਗਾਂ ਨੂੰ ਸੂਦ ਤੋਂ ਬਚਾਣਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹਰ ਤਰ੍ਹਾਂ ਨਾਲ। اللہ میرے پائیاں دا اخلاص قبول کرے۔ لو بات را توجہ کرے آجے، ہون ایک اور قسم بھی آن لگی ہے، اور قسم بیٹے دی شادی آگئی ہے، پرہاں دی شادی آگئی ہے، ایتھے سیال کوٹ دے مین بازار دے چلے گئے ہو، ہاراں والی دکان تے گئے ہو تو ہار تساں خریدے آئے، آپ 5000 دے نوٹاں دا ہارے، اے دے تے 500 دے نوٹ، 50 دے 500 دے، او دے مختلف ڈیزائن بنا کے تے لا دیتے گئے نے۔ ہن او ہار جڑا تساں لیا ہے 5000 نقدی او دیتے موجود ہے، لیکن تانوں ملے 8000 دا۔ ہن نقدی کرنسی تساں دیتی تے نقدی لئیے، نقدی دیتا 8 لیا 5، ہن ایک یہ سود تے سودی تے لعنت تے اپنے پتر دے بھرا دی نویں زندگی دا آغاز ہون لگا، شادی خانہ آبادی لے پترا تیری شادی خانہ آبادی دا آغاز ہون لگا، اے دا آغاز کر لگے ہاں تیرے گل وے لعنت پا کے۔ لعنت نہیں، سود لعنت نہیں۔ ہن سوال کئیاں ذہن وچ پیدا ہونا، مولوی صاحب یہ نہیں بنتا کیوں؟ یہ تے محنت ہوئی ہے، یہ تے محنت دا مول ہے۔ 5000 کرنسی 5 دیتا 5 لے اتنا 3000 محنت ہے۔ ہاں سوال پیدا ہوتا ہے بھی کئیاں ذہن وچ، ٹھیک ہے سوال ہے میرے دوستاں تے ویراں، اے محنت شمار نہیں ہوئے گی، کیونکہ محنت حلال کم تے ہوندی ہے، حرام کم تے نہیں ہوندی ہے۔ اس طرح تے گلوں کو کیا دے گا، شراب حلال ہے، خریدنی حلال ہے، چلو نہ پیو، خرید کے بیچ لو، کیونکہ بنان والے نے محنت کی تھی ہے۔ شراب تے نہیں محنت ہون ڈئی، پھر وہ بھی حلال ہو گئی محنت نال۔ توڑے رات کھلوتے ہوندے نے، رات نو کوپاں لے کے کڑ دو جو کو جائے، جو ہو نہیں محنت کرن دے، وہ بھی محنت کرن دے نے۔ ایک ہی دلیل ہے، اللہ اکبر۔ ٹھیک ہے، لگتا تو انہوں پہ نے کدھر آج آندھر مولیاں نہیں چھڑ دے۔ ہاں جی ذرا توجہ فرمایا جے میرے دوستاں تے ویراں، ذرا بات توجہ فرما دے نایا جے، بات توجہ قرآن پاک نے بیان فرما دیتا ہے، وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ۔ اللہ پاک ارشاد فرما دے نے، گناہ دے کماں دے اندر تاون نہیں کرنا، نیکی دے کماں دے اندر تاون کرو۔ ہن اے تے سودی کم ہے، سودی کم تے جڑا محنت کردا ڈبل گناہ پیا کھٹدا ہے۔ ایک اونے برے کم دا تاون کیتا ہے، دوجے نمبر تے سود ہے، ڈبل گناہ ہے، ڈبل گناہ۔ ہن منڈے دے کزن چلے گئے نے بازار دے اندر، اینا بازار وچوں جا کے نویاں کاپیاں لیاندیاں نے نوٹاں دیاں، ویل ویل تیرے اُتے لعنت دی ویل، ویلاں کران واسطے منڈے تے لگے نے ویلاں دین۔ اہل حدیثو تانوں تے گلاں پھبدیاں ہی نہیں، تسی تے عمل بالحدیث کرن والے ہو۔ تواڈے ویاواں تے سودی ہر گلاں وچ پین نوٹاں دے تے سودی نوٹ اُتے سٹے جان، کیوں؟ نویں کاپی نوٹاں دی لین گئے نے منڈے،
اور نویں کاپی کنے دی 1000 روپے دی کاپی ہے دیتا 1300 تے لیا 1000 ہے ہن ایک ہی ہے سود سود لین والا تے دین والا لکھن والا گواہی دین والا میرے پیغمبر فرماندے نے فیہ سوا نبی پاک فرماندے نے سارے برابر دے مجرم نے اور نویاں کاپیاں خرید کے لیا دیا نے سودی پیسیاں تے وہ لیا کے اپنے پراتے اتے چھڑ دینے پہ چھڑ دینے تے افسوس ہے وے کئیاں مولویاں تے چھڑ دینے نات خانہ تے چھڑ دینے کیے محفل ناز شریف ہو رہی ہے 15 ٹکٹ عمرے دینے کم کیے لانت دا سودی کاپیاں لے آکے نات خاتے چھٹن دینے کدی کسے نات خانے نہیں پوچھیا کدی کسے مولوی نے نہیں پوچھیا وہ سجے کھبے ڈباں پریاں نہیں جیباں کاپیاں دیاں کتے سود تے نہیں لے کے آیا کیوں پوچھے کر نوٹ ہونڈے نے ایمی پوچھے مسئلہ تے صرف سنان واسطے ہوندہ ہے اپنے آپ تے نہ عمل کرنا ہو تے تو انہوں دسنا ہے تسی کرو شرم ہونی چاہی دیا ہو جے مولویاں تے ہو جے نات خانہ نو روندے ناتاں پڑھن جس پیغمبر دیا ناتاں پڑھن دے اس پیغمبر دیئے تعلیم ہے کہ سودی پیسے اپنے آپ تے سٹاؤ کنجر تے بھی پیسے سوٹے جان دے نیت تے بھی سوٹے فرق ہی رہا کسی حال میں اور دیکھو بھی کسی آڑے آدھی سنچ بھی رواج پہ ہی ڈاندہ ہے نات خان پرلے درجے دے جاہل ترین اکثر اونا ہوتے ساڑے لوگ بھی نا پیسے دینگے عالم دین مفتی اہل علم اللہ تو اللہ مسائل بیان کر داوے کدی نہیں کسی دی ہمت پہی میں نیڑے جا کے حضرت دی جیب دے اندر پہی ایسا پا دیا جاہل نات خانہ نو پیسے دے پیسے جو جہالت دیاں نظمہ غیر سٹیجاں دیاں وہ ساڑھے سٹیجاں تے آگئیاں مجھے جو کچھ ملا ہے یہ سب میری ماں کی دعاؤں کا صلہ ہے تے مگر علیہ سبحان اللہ بڑا بھئی ماں دی دعا نہ لب ہے کیا شرعی طور تے جملہ جائے دے پڑھو قرآن سورت نساء ما اصابک من حسنت فمن اللہ تینوں جڑی خیر ملے اے نہ کہ فلانے دی دعا دا صلہ اے کہ میرے رب دی رحمت ہے کتھے گئی قرآن دی آیت مجھے جو کچھ ملا ہے سب میری ماں کی دعا کا صلہ اللہ کہنا نہیں فمن اللہ تو کہنا ماں دی دعا دا صلہ اہل حدیث تے اسٹیت تے یہ ہو جیاں جہالت دیا نظمہ مولانا عبدالرشید شورش صاحب یقین جانو بڑی فکری گفتگو کر رہے سن اہل حدیثوں اپنے انہوں پہچانو تسی ہے کی ہو ساڑھے علماء نے قربانیاں دے کے جہالتہ مٹائیاں وہ جہالتہ پھر آ رہی ہیں ساڑھے سٹیج تے اللہ اکبر تو بات عرض کر رہے آساں حضرات سود دیاں قسمہ دی بات کر رہے ہیں اور بھی قسم سامنے آ گئی ہے اور بھی قسم سامنے آ گئی لکی کمیٹی بولی والی کمیٹی لکی کمیٹی بولی والی کمیٹی اچھا موخدو اللہ تو اڈا عقیدہ توحید تے کیمرہ نہ قبول کرے لیکن ایک گل یاد رکھیا جے ویسے کسی موخد نو گال چھیڑ لو سنا کہندہ میں رب تو رب کہ تو ڈردہ ہی نہیں لو انہیں پتہ لگتا ہے پھر کیڑا کیڑا نڈارے سودی لوگ بے بانگے دوہر سود نو عام کر رہے نے پرچار کر رہے نے کس طرح اور لکی کمیٹی کی ہے لکی کمیٹی ایک لحاظ نہ جوا بھی بندہ تے دوجے لحاظ دینا سود بھی ہے لکی کمیٹی جس ویلے لوکی پاندے نے او دے جناب بینر چھپ دے نے او دیاں فلیکشاں لگ دیاں نے بڑے بڑے چوکاں دے اندر بینر نے فلیکشاں نے او دے پفڑ تقسیم ہوندے نے اشتہار پورے شہر دے اندر سارے سیال کوٹ دے اندر سودی کمیٹی دی تشہیر کی تی جاندی ہے حضرات ہے کی ہے لکی کمیٹی 3000 روپیہ مہینے دی کس دیو تے جی دی پہلی کمیٹی نکلی موٹر سائیکل 42,000 دی 3000 چ لے جے جے تے اے انعام ہے جی وہ دا انعام نکلیا جی انعام تے پیسے دے کے فوراً انعام نکلیا نہیں پیسے جمع کرائے نے 3,000 روپیہ سارے ممبران اور سارے دی نیت ہے کہ مینوں وادو پیسے مل گئے قرضہ دیتا ہے قرضہ کمیٹی آلیاں نو 20 دنہ بعد 25 دنہ بعد ہون ہوئی ہے قرآن اندازی
जिन्ने दिन कुरानदाजी नहीं हुई उन्ने दिन तक तुसां दिता कर्जा। हुण कर्जा जिदा निकलिया इनाम, ਇਹਦੇ ਕਰਜ਼ੇ ਨੇ ਨਫਾ ਖਿੱਚਿਆ। ਫੁਜ਼ਾਲਾ ਬਿਨ ਉਬੈਦ ਦਾ ਫਤਵਾ ਜਿਹਦੇ ਤੇ ਸਹਾਬਾ ਦਾ ਇਜਮਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਕਰਜ਼ਾ ਨਫਾ ਖਿੱਚੇ ਉਹ ਸੂਦ ਹੈ। ਲੱਕੀ ਕਮੇਟੀ ਸੂਦ ਹੈ, ਸੂਦ ਹੈ ਲੱਕੀ ਕਮੇਟੀ। ਇੱਕ ਲਿਹਾਜ਼ ਨਾਲ ਸੂਦ ਨਹੀਂ ਜੀ, ਨਹੀਂ ਇਹ ਤੇ ਇਨਾਮ ਨਿਕਲਦਾ ਹੈ। ਇਨਾਮ ਕਿਸ ਚੀਜ਼ ਦਾ ਹੈ? की इन्हें कारोबार की केड़ा इन्हें बहादरी का कारनामा सर अंजाम दिता है? इनाम देना जायज है, लेकिन को काम सामने लिया। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु मैदान बदर दे अंदर बड़े अच्छे तरीके ना जंग लड़ी है। मेरे पैगंबर ने एक ऊंटनी नानों दे दी है, माले गनीमत दे विचों हिस्से आई। एक ऊंटनी मेरे पैगंबर ने माले खुमस दे विचों इनाम दे दी। ठीक है, बहादरी का काम सी, इनाम दे दिता। हुण मैं कहना आ जिहड़ी लक्की कमेटी है, लक्की मैं भी 3000 दी, तुसां भी 3-3 हज़ार दी, एक दा इनाम निकल आया है। उन्हें केड़ा बहादरी का काम किया है? साढ़े अंगर उन्हें भी कमेटी दी है, तो दूजिया ने तेरी माँ दे माँ पुट्टे ने भी उन्होंने क्यों नहीं दी मोटरसाइकिल? उन्होंने दे इनाम जू है 3000 दे अंदा दे जू है। हजरात बात तवज्जो करिया जे जूए नूं ते सूद नूं आम करन वाले लोकी पूरा शहर बैनरां दे नाल भर देंदे ने, लेकिन तुहाडे चों किसे मुवक्खत दी कदी जुर्त पैदा नहीं होई मैं फ्लैक्स लिखवा के अपनी दुकान ते ला देवां लक्की कमेटी जुआ है, लक्की कमेटी सूद है। तुहाडे चों कदी किसे दी जुर्त होई ते होनी भी? कह दिओ नहीं, क्या चढ़ो केड़ा भार लगा लगा है। हिम्मत करनी है, हिम्मत को 5-10 चौकों में बड़िया बड़िया फ्लैक्सां लिख के लाओ। हाँ, लक्की कमेटी सूद है, लक्की कमेटी जुवे। जे तुहानू बहुता डर आवे तो थले मेरा नाम लिख के मेरा नंबर दे दिया जे। मौलवी नवाज चीमे ने कहा अपना बेशक एड्रैस ना दिया जे, मेरा नाम लिख दिया जे ते मेरा नंबर दे दिया जे। चलो जी लड़ाई होगी मैं अपने गल पालांगा, लेकिन कर दियो हिम्मत। और कम से कम लोगों की तवज्जो तो होवे, लोगों की फिक्र तो होवे, लोग तेन जायज समझण दे, हालात समझण दे। ये साडी जिम्मेदारी है मजहबी लोगों की, लोगों को फिक्र दिलानी। बोली वाली कमेटी आ गई, 20 मेंबर कट्ठे होए, 5-5 हज़ार रुपया कमेटी। हुण कमेटी जमा होगी लाख रुपया, बोली लग रही है, आके मुकी है 80 हज़ार ते। हुण 80 हज़ार लै गया बोली मकान वाला, लख दी 20 हज़ार छड्ड गया। ये 20 हज़ार हुण सारे मेंबरां ने 1-1 हज़ार दे दिता है। हुण जेड़े बंदे ने 80 हज़ार खड़िया उन्हें देना किस्तां देना लाख रुपया है, लेकिन लिया 80 हज़ार दिता लाखे ते लिया 80 हज़ार नकदी दिता दे आदा ते थोड़ा ले आए। हुण दूजे मेंबरां नूं हिस्सा मिल गया, इन्हां ने थोड़ा दिता ते ज़्यादा लिया। होर सूद किन्नू कहंदे ने? सूद इसे चीज़ नूं कहंदे ने। हज़रात बोली वाली कमेटी भी सूद है, बोली वाली कमेटी भी सूद है, लकी कमेटी भी सूद है। सूद दे बारे मेरे पैगंबर दा इरशाद गिरामी है, सूद लैन वाला देन वाला लिखन वाला गवाही देन वाला सारियां ते अल्लाह दी लानत है। हजरात मैं अगली बात सुना लगा वा। हुण 2 गल्लां करके शायद मैं गल मुकावां। एक मसला किस्तां दा, नकद ची लख दिया किस्तां ते 1.5 लाख दिया, सूद वाजे तौर ते हराम है। ये मैं दलाल देना, लेकिन उस तो पहले जरा गिरवी के बारे थोड़ी जी गल कर ला। गिरवी शरीयत पाक दे विचों गिरवी ची लेना देना साबत है। कुरान पाक ने भी इजाजत दी है, हदीस पाक ने दी है। मेरे पैगंबर ने अपने जिंदगी दे आखिरी अयाम दे अंदर अपनी सिरा के यहूदी दे कोल, अबू शाम यहूदी दे कोल इनू गिरवी रख के ते नबी पाक ने अशियाए खुर्दनीए दे तो उधारियां खरीदियां ने, लेकिन उधार दी वजह तो रेट ज्यादा नहीं ते अपनी सिरा जड़ी है गिरवी रख दी है। मेरे पैगंबर ने गिरवी रख दी है।
چیز نو گروی رکھنا لینا دینا جائز ہے، لیکن یہ دے کچھ اصول نے جڑے لوکاں نے بدل دیتے نے۔ گروی کی ہوندی ہے؟ گروی ہوندی ہے کہ خواہش مند قرضہ لین والا کسے کول گیا، ہن دین والے ٹرن رہے نے، شریعت آندی ہے لین والا ٹریا ہے، ہن دین والے ٹرے نے، گئے نے اپنا دفتر پراپرٹی دے دفتر چ، پاجی میرے کو 2 لاکھ روپیہ کسی نو قرضہ ہی دعا دیو، کسی نو قرضہ ہی دعا دیو، کی کرنا ہی؟ بس یہ دے بدلے میں کو دکان لے دیو، مکان لے دیو۔ کمال ہی گالے الٹ ہو گیا کام۔ ہن شریعت پاک دی نظر دے اندر ذرا توجہ فرما دے رایا جے بات توجہ، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرما دے نے اگر گروی چیز جڑی جاندار ہے، کیونکہ جاندار چیز تواڈے کول گروی ہے، مثال دے طور تے ایک بندہ تواڈے کول آیا تانوں کہندا 2 لاکھ روپیہ قرضہ دے آ جے، مینوں قرضے دی ضرورت ہے، تساں کہہ دیتا لے قرضہ لے لے، کیونکہ قرضہ لینا دینا بڑا ثواب ہے۔ میرے پیغمبر فرما دے نے جڑا بندہ اللہ نو راضی کرن دے واسطے کسے نو قرضہ دیندا ہے، فرمایا جنہ قرضہ دیندا ہے ہر روز او دی ایک مثل اونوں صدقے دا ثواب ملدا ہے۔ اچھا میں تھوڑی جی ونڈ کٹ کے دا، مثلا تساں اللہ نو راضی کرن واسطے کسے ضرورت مند نو 1 لاکھ روپیہ دیتا قرضہ، کدوں دے گا؟ 1 مہینے نو۔ ہن پورا 1 مہینہ تانوں روزانہ 1 لاکھ روپے صدقے دا ثواب مل رہے ہیں۔ مہینے دے 3 دن تے عام نے نا، 3 لاکھ دا ثواب مل گیا تے قرضہ تہاڈا اوتھے دا اوتھے ہی پورا لاکھ۔ مہینے بعد گئے ہو، لو جی پیسے، پاری مجبور ہاں، یقین جانو بنے نہیں، مینوں مہربانی کرو تھوڑی جی مہلت دے دیو۔ قرآن سورہ بقرہ کہندی ہے جڑا تنگ دستے مجبور ہے انہوں مہلت دے دیو۔ یا اللہ مینوں بھی لوڑے پیسے دی، فرمایا مہلت دے دے تینوں ثواب ودا دینے ہیں۔ پہلو تینوں روز دا 1 مثل لاکھ روپے صدقے دا ثواب سی، تے چل مجبور بندہ ہی میرا انہوں مہلت دے دے تیرا ثواب ودا دینے ہیں۔ یا اللہ کنا نبی پاک علیہ السلام فرما دے نے جس ویلے وعدے دا دن گزر گئے آئے ہن اگے تساں جننے دن مہلت دیتی ہے تانوں روزانہ ڈبل او دی مثل 2 مثل دا ثواب مل رہے آئے، او دی 2 مثل یعنی ہر روز 2 لاکھ روپے صدقے دا ثواب مل گیا ہے، ہر روز تانوں 2 لاکھ صدقے دا ثواب پیا ملدا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہر روز تانوں 2 لاکھ روپے صدقے دا ثواب ملدا ہے۔ ہن قرضہ جناب وقت آئے گا تانوں مل جائے گا، اگر وہ بندہ مجبور ہے تے میرے پیغمبر فرماندے نے معاف کر دے، وہ معاف کرنا بھی بڑا ثواب ہے۔ صحیح مسلم دے وچ آندا ہے حضرت ابو یوسف رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے بنو حرام قبیلے دے بندے نو قرضہ دے دیتا تے قرضے دا ٹائم گزر گیا، 2-4 دفعہ دے دروازے تے گئے، کون؟ میں ابو یوسف ہاں، فلانا ہی تھے لے تے انہاں لی بیٹھک سی جی میں عام کرائیں بیٹھک بنی ہوں دی، انہیں گھر والے نے جدو ویکھنا نا ابو یوسف دی بات انہیں چھال مار کے او پچھلے کمرے ٹر جانا، تے وہ دی بیوی نے جواب دینا جی ایتھے نہیں، تو انہیں گل دی سمجھ نہیں آئی، گالوں نے سچی کہی جی ایتھے نہیں، یہ صحیح مسلم دی روایت ہے۔ ایک دن اتفاق ہویا حضرت ابو یوسف نے نہ کے دروازہ کھٹکھٹایا، فلانا ہی تھے رے، وہ چھال مار کے اندر انہی دے نو دا بیٹا بھی باہر نکلا جڑا جوانی دے قریب سی، جوانی فل جوان نہیں سی ہویا لیکن قریب سی جوانی دے، تے آپ فرما دے نے اینا ابی اینا ابو کا تیرا ابا کتھے وے تیرا والد کتھے وے، کہندہ جدو تساں وہاں دیتی سی ایتھے سن تہاڈی وہاں سن کے او پچھلے کمرے میری امی دے بیڈ تے چلا گیا ہے، تے گل انہیں بھی سن لئی۔ کئی یار بچے پانڈا پان دین دے نا جی میں کئی قرضے آنے پھر لک دے پھر دینے باہر چاچا جلدی انہوں کہا میرے ابو گھر کوئی نہیں، تے بچہ باہر آکے کہتا میرے ابو تین دینے میں تار تو نہیں، بچے نے پانڈا پان دیتا، جس ویلے بچے نے پانڈا پان دیتا بچے نے پانڈا پان دیتا تے حضرت ابو یوسف فرماندے نے باہر نکلے آ تیری میں بات سن لئیے، آخر کارو باہر آیا تے ابو یوسف فرماندے بڑے غصے نہ پڑے تو ایک ہی حرکت کی تھی میرے نال،
قرضے دی مینوں اگو جزا دین دے ہیں کہندا حضرت اللہ دی قسم میں مجبور ہاں میرے تو پیسے بنے نہیں میں یقین جانو مجبور ہاں میرے تو پیسے نہیں بنے مینوں شرم ہوندی سی تواڈے سامنے ہوندیاں تسی اللہ دے رسول دے صحابی ہو میں تواڈے سامنے آ کے ٹال مٹول کراں گا وعدہ جھوٹا کراں گا میں شرمندے ہوندے نہیں تے حضرت ابو یوسف کہندے اللہ کیا تو اللہ دی قسم اٹھانا ہے کہندا جی میں اللہ دی قسم اٹھانا میں مجبور ہوں جا استعام لے کے آ جتے لکھا ہویا ہے استعام لے کے آیا تے حضرت ابو یوسف نے کانٹا مار کے کہہ دیتا جے ہون گے دے دینے تے تینوں معاف کر دیتے کیونکہ میں نبی پاک تو سنے آئے جیڑا مجبور بندے نو قرضہ معاف کر دیندا ہے قیامت والے دن جدن کوئی سایہ نہیں ہوئے گا اللہ اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا جا میں تینوں معاف کیتا ہاں جدے کل ہے ٹال مٹول کر دیں تو صحیح بخاری تعلیقاً روایت مسئولن اور کتاباں چھے نبی پاک فرماندے نے ان کو پوچھو جے ہے نے پیسے پتہ تو لگ گیا جان کے نہیں دیندہ تو دی بستی کرو چنگی ٹکا کے پھر بھی نہیں دیندہ تو جھیلے دعا دیو قرضہ ہن بات عرض کر رہے ہیں تساں کسے نو قرضہ دینا قرضہ بڑا ثواب ہے او دے کولو کوئی چیز بطور زمان رین رکھ لو جے او بندہ تو انو کہے میرے کول مجھ اپنے قلعے تے بن لو ہن مجھ جان در جانورے پٹھے نہ پاؤ گے خرچہ نہ لاؤ گے مجھ مر جائے گی ہن بھینس مر جائے گی ایتھے میرے پیغمبر فرماندے نے جنہ جو دیتے خرچہ لاؤ گے اونا فائدہ اٹھا لیا جے مثال دے طور تے مجھ دو دن دیئے دونا مادہ 15 کلو تسی انہوں پٹھے پاندے ہو 300 روپے دے پٹھے کھا گئی ہے 200 روپے توڑی مزدوری سامبان دی انہوں تو پیچھائیں کرن دی پانی شانی ڈان دی انہیں 500 روپے توڑا روزانہ دا خرچہ آ رہا ہے 15 کلو دودھ دیں دیئے ان جیڑا دودھ دا دودھ دی قیمت کٹو کر 60 روپے لا لو 900 روپے دا دودھ دے ان 500 روپے توڑا خرچہ آ گیا 300 پٹھیاں دا 200 مزدوری دا اتلا 400 ود گیا فرمایا لہو غنمہو وعلیہ غرمو او دا نفع بھی مالک دا او دا نقصان بھی مالک دا اپنے خرچے دے مطابق فائدہ لے لو ودو نفع او دے مالک دے گھر پہنچاؤ لہو غنمہو وعلیہ غرمو دار کتنی مستدرک حاکم دونہ کتاباں اور بات رہا توجہ فرمان دے ڈایا جے میں عرض کر رہا ماں کہ جڑی گروی چیز دا نفع تسی نہیں لگو گے نفع لینا تے اپنے خرچے دے مطابق لینا مکان دکان او دیتے توڑا کوئی خرچ نہیں آ رہا مکان تساں لے لیا گروی 2 لاکھ روپیہ قرضہ دے کے لے لیا گروی اگر او دے وچ رہنا تے لہو غنمہو او دا فائدہ توانو نہیں او دا فائدہ مالک نو کرایہ دیو مالک نو لہو غنمہو وعلیہ غرمو جے کتے مکان ڈگ پہ ہے وہ تو انو پیٹے تو اڑے نہیں پے گا لہو غرمہو علیہ غرمو نقصان بھی ہوتا ہے نفع بھی ہوتا نقصان بھی ہوتا مکان دکان تساں لے لیا رہن گروی لے لیا ہے او دا نفع بھی مالک دا تے نقصان بھی مالک دا ہے حضرات ان بات توجہ فرمان دے ڈایا جے بات توجہ عرض کر رہے ہیں ان لوگوں نے ہیلے کچھ ہندے نے شرعی ہیلے محدثین نے حدیث دیاں کتابوں لیلا باب بنے ہیں شرعی ہیلے بھی آئے نے لیکن میں غیر شرعی بیان کر لگا اشاراتاً شرعی کسے لے کر غرض آج میں ذرا غیر شرعی لاکی ہے مولوی نے لاتا ہے فتوہ وہ لائکتے کہ مولوی ایسی نواز چیمہ وہ لا گیا فتوہ بھی گروی چیز لے لو لیکن گروی دا کرایہ تسی نہیں کھا سکتے کرایہ مالک نو دیو بیچ رہنا جے کرایہ دیو جے اگے کرایہ چاڑنا جے تم ہی مالک نو دیو تے تو اس طرح کر اسی حلال کر لینے ہیں کہ ہیلا کر کے کی تو 2 لاکھ روپیہ میں نو دے نا میں تے نو دینا مکان تے نال تو کرایہ دیا ویسے مارکیٹ دا کرایہ کنا ہے 15,000 تے تو منو 5,000 دیا تے نال 2 لاکھ روپیہ میں کہاں گا میں تے گروی دیتا ہی نہیں میں تے ایڈوانس لے ہے اللہ اکبر
لو بات را توجہ کریا جے اینو کہندے نے غیر شرعی ہیلا حرام چیز نو حلال کرن دے واسطے ہیلا اختیار کرنا ہیلا اینو کہندے نے ہیلے نے نو حلال حرام نو حلال کر دیتا ہے حضرات تیرا ہیلا ہے تیرا ہیلا میں پوچھنا جدو تیرے مکان تیری دکان دا مارکیٹ دا کرایا 15,000 ہے تو 10,000 چھڑ کے دے 5 لیا کیوں وہ 10 کیوں چھڑے آئی کیوں چھڑے آئی بل آخر مرنا پے گا 2 لاکھ لے آؤ 2 لاکھ لے آؤ دی وجہ تو تے جیڑا قرضے دی وجہ تو انہوں نفع دین دے ہیں جیڑا قرضہ نفع کھچے او سود ہے جیڑے قرضے دے عوض تحفہ لے رہے ہیں سود ہے گروی مکان دکانہ زمینہ وغیرہ بات ذرا اختصار دینا اگے چلاندہ جاما قسطاں دی بات کر کے دے شاید بات موقع دے ماں حضرات ان بات آگئی ہے قسطاں دی کہ نکا چیل لے لو لاکھ روپے دیو دار لے لو 1.5 لاکھ روپے دیئے قسطاں کر لو نبی پاک علیہ السلام دی حدیث جو کہ ابو داود دے اندر ہے سن قبرہ بینکی دے اندر ہے مستدرک کے حاکم دے اندر ہے میرے پیغمبر فرماندے نے من باع بیعتین فی بیعتین فَلَهُ أَوْكَسُهُمَا أَوِ الرِّبَا نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا ایک بے دے اندر 2 بیمہ کردہ ہے یا تے دونا دے ویچوں اوکس ہوئے گا کٹ ہوئے گا یا پھر أَوِ الرِّبَا سود ہوئے گا سود أَوِ الرِّبَا سود ایک بے وچ 2 بیمہ ہون ایک کے دا مانا ساڑھے بعض علماء کرام آج کل دے کر رہے ہیں اہل حدیث بھی غیر اہل حدیث بھی ایک معنی عبداللہ بن مسعود رضی اللہ نے بیان کیتا ابن ابی شیبہ تے عبدالرزاق وچ میں اپنے سب علماء دی عزت کرنا لیکن سارے علماء بھی کٹھے ہو کے ایک صحابی دے مقام نو نہیں ساڑھے علماء کرام نے دا معنی کیتا میں بھی وہ معنی کرنا ہوں سا لیکن جدن دا عبداللہ بن مسعود دی وضاحت پڑھ لئیے توضیح پڑھیے بالکل موقف بدلے ہے وہی موقف جو عبداللہ بن مسعود رضی اللہ نے پیش کیتا ہے ساڑھے بعض علماء کرام نے مانا کر دیتا انہوں نے مانا ایک کیتا ایک بے اندر 2 بیمہ آئے نے انکا چیز لاکھ روپے دی ادھار 1.5 لاکھ دی اے جی 2 بیمہ نہیں اے تے سودے دیاں 2 صورتاں نے ہن انہیں خریدار نے کسٹمر نے 1.5 لاکھ روپے دی چیز لے لئی قسطاں دے میں تینوں 5,000 روپیہ مہینے دی قسط دیاں گا نقد لاکھ دی قسطاں میں 1.5 لاکھ دی 5,000 روپیہ مہینے دی قسط اگر قسط شارٹ ہوئی انہیں جرمانہ پایا پہلی بیسی 1,50,000 دی 1,000 روپیہ جرمانہ آ گیا 1,51,000 ہون 2 بیمہ نے ہون حرام ہے جی اگر جرمانہ نہ پوے تے پھر جڑی یہ قسطاں تے چیز مہنگی لینی جائز ہے اے معنی ہے ساڑھے علماء کرام دا اے فقہ ساڑھے بعض علماء دی لیکن یہ مقابلے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ کو تعالیٰ کو فرما دینے نبی پاک نے فرمایا کہ سود لین والا دین والا لکھن والا تے گواہی دین والا اینا تے میرے نبی نے لعنت پائی ہے نبی پاک نے فرمایا جڑا ایک بے اندر 2 بیمہ کردہ ہے یا تے کٹ ہوئے گا یا سود ہوئے گا حضرت عبداللہ فرما دینے کہ ایک بے اندر 2 بیمہ اینے بندہ کہے کہ نقدی چیز اینے دی ادھار اینے دی آجے 2 بیمہ ایک بے اندر ایک پاسے توضیح ساڑھے علماء دی دوجہ پاسے عبداللہ بن مسعود دی جنہ نبی پاک دا زمانہ پایا پیغمبر دی تربیت حاصل کی تھی جو نبی دی حدیث نو انہا سمجھے آسی نہیں سمجھ سکتے عبداللہ بن مسعود کہندے نے ایک بے اندر 2 بیمہ اے نے نقدی چیز اینے دی ادھار اینے دی اگر ادھار دی وجہ تو ریٹ ودے آتے سود ہے ایک ابو داؤد دی روایت آ گئی 3357 نمبر ابو داؤد آپ نے ایک لشکر تیار کرنے دا حکم دیتا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہ سواریاں تھوڑ گئیاں لشکر زیادہ ہے تے نبی پاک علیہ السلام فرما دے نے اے عبداللہ بن عمر بن عاص
ان کر سواریاں تھڑ گئیاں نے ادھار سواریاں لے لے نقدی پیسے کوئی نہیں تے جنہ کو اونٹ نے انہاں تو ادھار لے لے انہاں نو کہہ کے نقدی اونٹ ایک ایک دے دیو سانو صدقے زکات دے اونٹ آن گے تے تانوں ایک ایک دے بدلے دو دو دے دیاں گے۔ بعض علماء نے روایت پیش کر دیتی، حالانکہ روایت جڑی ہے بذات خود نہیں شواہد دے نال حسن ہے، چلو میں من لیا ہے، چلو شواہد دے نال ہی حسن، میں انہوں حسن من لیا ہے۔ پہلی گلتے وے سواری والے اونٹ تے صدقے والے اونٹ وے بڑا فرق ہوندہ ہے۔ کی فرق ہے؟ جڑے زکات دے اونٹ ہوندے نے وہ چھوٹی عمر دے ہوندے نے، کوئی سال دا کوئی 2 سال دا زکات دے اونٹاں دا نصاب پڑھ کے دیکھ لو۔ زکات دے اونٹ تھوڑی قیمت دے، چھوٹی قیمت دے، چھوٹی عمر دے، سواری والا پر جوان مہنگا۔ تے نبی پاک علیہ السلام نے جڑا فرمایا سی اگر میرے پیغمبر فرما دے کہ ایک ایک اونٹ دے دیو تے ایک ایک دے بدلے ایک ایک دے مانگے، اے سودا کرن نو شاید کو تیار نہ ہوندا کہ مہنگا اونٹ دے کے تے سستا کیویں لواں گے۔ ایتھے میرے پیغمبر نے قیمت نو برابر کرن دے واسطے کیا کہ مہنگے اونٹ سواری والے دے دیو، تانوں صدقے دے اونٹ دیواں گے تے اونی دیر انتظار کریا جے، جدوں زکات تے صدقے دے اونٹ آن گے تانوں دیواں گے۔ لہذا روایت تھے دلیل نہیں بندی، اگر بندی ہوندی تے عبداللہ بن نبا عبداللہ بن مسعود بھی اس حدیث نو دلیل بنا لیندے، لیکن انہاں نے ونڈ کر دیتی ہے، انہاں نے نخیڑا کر دیتا ہے۔ عبداللہ بن مسعود نے نخیڑا کر دیتا، آپ فرماندے نے کہ جیڑا سود فرمایا کہ ایک بے اندر دو بیواں کینے، نقدی چیز اینے دی ادھار اینے دی ہے، اگر ادھار دی وجہ تو ریٹ ود گیا تے سود قسطاں دا کاروبار اگر نقدی تے ادھار دا فرق نہیں پھر جائز ہے۔ جی میں حضرت بریرہ نے اپنے مالک نہ قسطاں کیتیاں لیکن وہ دے جو ادھار نقد دا فرق نہیں سی، نبی پاک نے اجازت دیتی۔ اگر ادھار قسطاں دی وجہ تو ادھار دی وجہ تو ریٹ ود گیا، سود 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 اللہ لکھیا مقدرہ دا رزق دے دے گا، سود تو بچیا جائے۔ سود تو نبی پاک نے فرمایا جڑا انسان دے مقدرہ لکھیا رزق کے بندے نو اس طرح تلاش کر کے ملتا جی میں موت بندے نو تلاش کر کے ملتی ہے، تے جڑا نہیں تیرے مقدرہ چ لکھیا جنہ مرضی حرام والے پاسے دوڑلا نہیں ملنا، تے جڑا لکھے انہوں حلال طریقے نہ کما، حلال طریقے نہ، اللہ اکبر، حلال طریقے دے نال کما، حلال طریقے دے نال۔ حضرات میں واضح کر دیتا ہے کہ کس طرح دی، ہاں ایتھے کئی لوگ ایتھے بھی لا کر دینے، دکان بنائی وہ کی انسٹال اگر فرقی لفظ انسٹالمنٹ دی دکان ہے جی، کس طرح دے سی کاروبار کرنے ہیں، اے چیز کنے دی ہے، اے جی نقد، اے جی 1.5 لاکھ دی، او یار مارکیٹ ہوتے لاکھ روپے دی مل رہی ہے نقد، اساں تے جی ادھار نقد دا ایک کوئی ریٹ رکھے 1.5 لاکھ، ایہی لے او کیڑا پاگل ایڑا بغار دوجی دکان لاکھ روپے دی چھڑ کے تیر کو آکے نقدی 1.5 لاکھ دی لوے، تو 1.5 لاکھ رکھے یا ادھار دی وجہ تو ہے کہ نہ ساڑھے کو نقدی منگے تے نہ لاکھ لائیے، جدو 1.5 لاکھ منگا گا پی لوگا کہنا ہے ادھار ہی ٹھیک ہے، پھر یہی لے حرام چیز نو حلال کرندہ جی ساڑھا تے نقد ادھار دا ایک کوئی ریٹ ہے، نقد لو تامی 1.5 دی ادھار لو تامی 1.5 دی بدارو لاکھ دی ملن رہی ہے، یہی لے اس واسطے میرے ہاں دوستاں تے ویرہ عرض کر دیتا ہے قسطاں دے اتے چی لینی جھے دے، لیکن ادھار تے نقد دا فرق نہ ہوئے، اگر فرق ہو گیا، اگر ادھار تے نقد دا فرق ریٹ دا ادھار دی ورہ تو ود گیا تے سود اللہ پاک فرما دے نے یا ایوہ الذین آمنوا کلوا من طیبات، ایمان والے لوگو حلال تے پکیزہ روزی کھاؤ۔ اللہ سانو تھوڑا جا سبق یاد کر کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
چونکہ میں عرض کیتا ہے نا ہن تے ویسے ہی ذہنی طور تے اس ٹائم تک بندہ تھک جاندا ہے زندگی رہی کدی کسی ٹائم ملیا نا مینوں ٹائم نال پھر میں تجارت دے کئی اصول بیان کراں گا ا ویکھیا نا منڈیاں اندر ایتھوں ہی سودا لیا ایتھے ہی ویچیا گودام چوں سودا لیا اوتھے ہی ویچیا پلاٹ دا بیانہ دیتا ہے قبضہ نہیں ملیا بیانے تگاں ویچ چھڈیا یہ سب حرام ہے نبی پاک نے فرمایا سی چک سودا اپنے ٹکانے دے کھاڑ ہون ویچ اوتھے ہی خریدیا اوتھے ہی بیچیا اس قسم دے اور بھی کئی اصول جائز اور نجائز تجارت دے اصول زندگی رہی جدن کے دے ٹائم نال ماشاءاللہ تسی تازہ دم ہوئے تے پھر انشاءاللہ اصول تجارت تے گفتگو ہوئے گی اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے اے بھئی ایک دو دعا دے رکھے یہ قیدہ کی سی نہیں فرقے دا نام لے کے ٹھیک نہیں ہوندا ایک ساتھی نے رکا کے لیا جی میرے والد محترم 3 سال تو فالج مرض مبتلا نے دعا کرنا بھی اللہ پاک انہوں صحت کامل عاجلہ عطا فرمائے اسی طرح اس مسجد دے سرپرست رانا محمد اقبال صاحب ایڈوکیٹ اللہ نو پیارے ہو گئے انہوں واسطے بخشش دی دعا کرنا اسی مسجد دے نمازی ماسٹر محمد موسیٰ صاحب اللہ نو پیارے ہو گئے بخشش دی دعا کرنا اے رکا ہے تصویر کی شرعی حیثیت کیا ہے آج کل موبائل میں اہل حدیث اور غیر اہل حدیث سب نے اپنے یا اپنے بچوں کی تصویر لگا رکھی ہے حرام ہے حرام ہے حرام ہے حرام ہے حرام ہے آج جڑی ہے نا ویڈیو یہ تے علماء دا اجماع صرف اس واسطے ہو رہا ہے اس واسطے ایدی اجازت حلال نہیں اگر ذہن چ رکھیا جائے کسی مجبوری دی بنا تے مسئلے دی اجازت ملن دے نال مسئلے دا حکم شرعی بدل دا نہیں تصویر کشی حرام ہے حرام ہے حرام ہے اے جڑی ویڈیو ہے تقریر والی میڈیا دا دور ہے مجبوری ہے لوگاں تک توحید و سنت دی آواز پہنچان دا اے واحد حال ہے وگرنہ اس تو بغیر آواز توحید و سنت دی لوگاں تک نہیں پہنچ دی ٹیبر گاڑاں والا آڈیو دور گیا ہن ویڈیو ہے ویڈیو مجبوری ہے مجبوری دے باعث جویں شناختی کارڈ دی تصویر مجبوری ہے او دے نالوں اے وڈی مجبوری ہے او تیرے کلے دی ضرورت ہے اے پوری قوم دی ضرورت ہے پاسپورٹ دی تصویر مجبوری ہے ویڈیو تقریر دی مجبوری ہے ہاں تقریر نہیں شادی دی ویڈیو بن رہی ہے پاویں وابی دی بنے حرام ہے کسی اور جگہ دی ویڈیو بن رہی ہے جویں آج کل کئی فیس بکی مولوی وہ جے کسی پیشاب پخانے بہن تے تامی تصویر بڑھائی تے چاڑی فیس بک تے فلانے مولانا اس ویلے ماشاءاللہ قضا حاجت تے بیٹھے ہیں شرم تے حیا نہیں ہوندی انہاں نو اساں لوکاں نو دین دسنا ساڈا ہی حال ہو گیا تصویر حرام ہے حرام ہے حرام ہے پاویں کو وابی بنائے تے پاویں غیر وابی بنائے شوقیہ تصویر غلط ہے موبائل دی انہیں جی تے عکس محفوظ ہویا ہے عکسی ہے تے انہوں کی آنا ہے کیمرہ تے کیمرہ کی بناندہ ہے تصویر یہ چنگا تو نہ رکھیا ہے عکس ہے تصویر عکسی ہوندی اور کی ہوندہ ہے وہ کو صحیح وہ بندہ اور دوبارہ بندہ بن جاندہ ہے ڈبل بندہ بن جاندہ ہے عکسی ہوندہ تصویر ہاتھ نال بنا یا کیمرے نال نبی پاک نے فرمایا قیامت دے دن سب تو بدترین عذاب تصویر بنان والے نو ہوئے گا نہیں مولوی صاحب میں تے موبائل تے تصویر بنائی سی تے میں ڈیلیٹ کر دینی ہے تو ڈیلیٹ ہی کر دینی ہے بنائی تے آئی نا بنائی تے آئی کہ نہیں مصور بن گیا نا جنمیاں میں شامل تے ہو گیا نا توبہ کر لے اگو نہ بنائی نہ کسی مولوی دی نہ مفتی دی نہ اپنی موبائلہ دیا سکرینہ تے تصویرہ چھڑ دے میں پتر بڑا لاڈ لے دی تصویر رکھی یاد ہوندہ ہے میں بیرون ملک کو نہ میری بیٹی بڑی لاڈلی ہے یہ لاڈلے آویں تینوں لاڈلے کتے جہنم دا بالن ہی نہ بنا دینا موبائل ہے کیمرہ دجا تیجا کوئی بھی ہے تصویر شوقیہ بلا وجہ غیر ضروری تصویر حرام ہے حرام ہے کار لٹکائی ہے حرام ہے موبائل لٹکا رکھی ہے حرام ہے تصویر کشی حرام ہے اب بس میرا خیال ہے یہی سوال اللہ دی بارگاہ دعا فرمانا
سوال بچہ بار بار کر رہا ہے نبی پاک اپنی قبر میں زندہ نے، مینوں کی پوچھ دے ہو؟ حضرت فاطمہ نو پوچھ لو، فاطمہ دے قصیدے بڑے لوگ کی پڑھ دینے، عقیدہ بھی پڑھ لین۔ حضرت فاطمہ دا صحیح بخاری چ نہیں ہوندا یا آباتا من جنت الفردوس مأوا، ابو جی آپ تو وہ ہیں جنہوں نے اپنا ٹھکانہ جنت فردوس میں کر لیا۔ ہن نبی پاک قبر وچ نے یا جنت فردوس وچ؟ نبی پاک نے فرمایا جدو مومن تو 3 سوال ہوندے نے قبر اندر، سوالاں دا جواب دیندا ہے، اینو سوا دیتا جاندا ہے، اے دی روح پرندے دی طرح نکلی جنت دے درختاں نال جا کے معلق ہو گئی۔ کنی دیر؟ حتی یرجعہ اللہ الی جسدہ یوم القیامہ، قیامت تک اتھے رہندی ہے ہر مومن دی۔ تے میرے نبی سب تو بڑے مومن، میرے نبی دی روح پاک قبر اندر نہیں، حجرے اندر نہیں، کسی جلوس اندر نہیں، کسی جلسے اندر نہیں، روح پاک جنت فردوس اندر جسم اطہر قبر وچ آرام کر رہا ہے۔ دنیا دی زندگی ہر مومن دا جسم قبر اندر مردہ ہے اور آخرت دی زندگی ستا ہے۔ روح جنت اندر مومنہ دی، بریاں دی جہنم دے طبقے حاویہ چھ، بریاں دیاں روحاں جہنم دے طبقے حاویہ چھ، نیکاں دیاں جنت دے درختاں دے نال معلق۔ مومنہ دیاں روحاں جسم قبراں میں ستے ہوئے قیامت نو اٹھن گے، جدو قبراں چو اگن گے، جسم باہر آئے ستے سن، اللہ نے روحاں کلیاں جاگے، قالو یا ویلنا من بعثنا من مرقدنا، اسی دے ستے سن، ستیاں نو کنے جگات تھا؟ قرآن کہہ رہے آجے جدو قبراں چو نکلیں گے سارے کہن گے ستے سا، تے قبراں دے وچ جڑا ستا ہوئے، ستا دنیا دی خبر رکھ دا۔ اصحاب کہف 309 سال ستے نے، گرنٹڈ ولی گرنٹڈ 309 سال ستے نے، جدو اٹھے دے پاجی کنہ کو ٹائم ہو گیا، دوجا ولی کہندہ لگدہ دن گزر گیا، نہیں اجے دن نہیں گزریا، کیوں بھی قرآن دے لفظ ہے نا، اجے دن نہیں گزریا، اجے دن دا کوئی حصہ گزرے ہے۔ تے ستے کنی دیر نے؟ 309 سال۔ اللہ دے ولیانو ستیانو دنیا دی کوئی خبر؟ جڑا مومن قبر میں چلا گیا تیرے حالات تو باخبر نہیں، دنیا تو باخبر نہیں، او دی روح جنت اندر جسم قبر میں ستا آرام کر رہا ہے۔ میرے دوستو اے عقیدہ بناؤ، الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشف مرضانا ومرضى المسلمین، اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ بیماروں نو صحت کامل عاجلہ عطا فرما، اللہ دکھیاں دے دکھاں نو دور فرما، پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما، تنگ دستانیاں تنگ دستیاں دور فرما۔ اے میرے اللہ جتنے تیرے بندے تیرے کول آ گئے، چھوٹے نے بڑے نے مرد نے عورتاں نے، اللہ اپنی رحمت دے نال انہاں ساریاں دی بخشش فرما۔ اللہ جنہیں تیرے کو لاغے نے انہاں ساریاں دے راضی ہو جا، اللہ انہاں دے چھوٹے بڑے گناہاں نو معاف فرما، اللہ اپنے بندیاں تے بندیاں تے راضی ہو جا۔ اے میرے اللہ سی انہاں دے واسطے سفارشیاں فوج شدگان جتنے مومن موقع نے انہاں تے راضی ہو جا، اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا، انہاں دیاں روحاں نو جنت دے سونے ٹکانے نصیب فرما۔ اے میرے اللہ سی جو زندہ میں ساڑھے چھوٹے بڑے گناہ معاف کر دے، اللہ تو کسے تے ظلم نہیں کردہ، اللہ ساڑھے گناہ دی بنا تو جتنے عذاب آرے نے ساڑھے گناہ دی شامتے ہاتھوں دے عذاب ساڑھے گناہ دی بڑا تو نے، اے ساڑھے خالقہ مالکہ تو ساڑھا بادشاہ خالق مالک ساڑھے گناہ معاف کر دے۔ اللہ سی تیرے بندے دا تے بادشاہ دا مالک دا تے مملوک دا مقام
مقابلہ کیے اللہ تو معافی نو پسند کرنا ہے اسی تیرے بندے تیرے تو معافی مانگنے ہیں اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ تو معافی نو پسند کرنا سانو معاف کر دے اللہ پچھلی رات دا ٹائم میں تیری بارگاہ دے اندر چھوٹے چھوٹے معصوم بچیاں بھی اپنے ہاتھ اٹھائے نے اللہ جوان وہ بھی جوان نے جنہ دیاں راتاں بریاں کماں تے گزر رہیاں نے لیکن یہ جوان اپنے ہتھانوں تیرے والو اٹھا کے اپنے گناہاں دی معافی مانگ رہے نے اللہ سفید وراں والے بزرگ تیرے تو معافیاں مانگ دے نے اللہ اپنی رحمت دے نال تو ساڑے گناہ معاف فرما اللہ تو ساڑے گناہ معاف فرما اللہ تو ساڑیاں غلطیاں معاف فرما اللہ ساڑیاں غلطیاں تو درگزر فرما اللہ پچھلے گناہاں نو معاف کر دیتے اندہ ساڑیاں دلانو گناہاں تو صاف کر دے اللہ گناہاں نو تھڑے دلانو گناہاں تو صاف کر دے اللہ ساڑے دل تیرے کنٹرول اندر نے تیرے ہاتھ اندر نے یا مقلب القلوب قلب قلوبنا علی دینک شرف قلوبنا علی دینک شرف قلوبنا علی طاعتک اللہ ساڑے دلان تے تیرا کنٹرول ہے اللہ ساڑے دلان دے وچوں عشق دی بیماری نو دور کر دے اللہ ساڑے دلان دے وچوں مال دی نجائز مال دی حوث نو دور کر دے اللہ ساڑے دلان نو پاک کر دے اللہ ساڑے دلان نو ایسا پاک کر دے ایسا بنا دے جو تیروں پسند آ جائے اے میرے اللہ جنہیں مومن مواقع دنیا تو جا چکے انہاں دیاں قبران جنت دے باغ بنا اللہ انہاں دی بخشش فرما اللہ درجات بلند فرما اللہ ایک 108ویں سالانہ کانفرنس ملک دی برون ملکان دی معروف ترین پرانی قدیمی کانفرنس اللہ اینو جنہ جنہ نے آباد رکھے ہے جو حصہ پاندے نے یا اللہ اپنی رحمت دے نال سارے دے کاروبار مال جان دے اندر برکتاں تا فرما اللہ اپنی رحمت دے نال اس کانفرنس نو ساڈے واسطے نجات دا ذریعہ بنا اللہ اپنی رحمت دے نال اس کانفرنس نو آباد فرما شاد فرما اللہ جڑے نو آباد کر دے نے تو نہ دیاں کراں نو آباد فرما اللہ دور طرح تو آندے نے تیرے بندے بندیاں رات گئی تاکہ کانفرنس تین دن سندے نے اللہ انہاں دا اخلاص قبول فرما محبت قبول فرما اے میرے اللہ اپنی رحمت دے نال جڑے تیرے بندے مشکلان دے اندر پھسے نے اللہ انہاں دیاں مشکلان دور فرما اللہ کئی پتنگیاں دے اندر نے کسے نو کاروباری مشکل آئی اللہ دی مشکل دور فرما اللہ کسے نو خاندان والوں مشکل آئی اللہ انہاں دیاں مشکلان دور فرما اللہ لڑائیاں تے جھگڑیاں تے ویراں تے دشمنیاں تو محفوظ فرما اللہ اپنی رحمت دے نال سانو صلہ رحمی دی توفیق عطا فرما اللہ اپنی رحمت دے نال خانداناں نو جوڑ دے سانو جوڑن دی توفیق عطا فرما اللہ شیطان درانا پان دی کوشش کر دے سانو شیطان دی شیطانیت تو محفوظ فرما شریر لوگاں دے شر تو بچا حاسدان دے حسد تو بچا جادوگران دے جادو تو بچا ظالمان دے ظلم تو بچا منافقان دی منافقت تو محفوظ فرما اللہ تو ساڑے تے راضی ہو جا اللہ تو ساڑے تے راضی ہو جا سانو ہر عمل اپنی اخلاص تے رضا واسطے کرن دی توفیق عطا فرما اللہ ساڑے دلان دی اندر اخلاص پیدا فرما اللہ ساڑے دلان دی اندر اخلاص پیدا فرما صلی اللہ علی النبی و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین